تیرے پتراں دے احسان بتھیرے نے سیدہ تیرے پتراں دے احسان بتھیرے اسلام تے جو کیتے عہدان بتھیرے نے اسلام تے جو کیتے کوئی دسدا نہیں دنیا حسنین جیا مینو انج صاحب کردار تے انسان بتھیرے نے کردار تے بڑی امید ہے کہ میں اس شعر تے جو میرا دل بندہ ہے کہ ایک ماحول بن سی اور کیفیت بن سی اکبر دی اذان ورگی دیسی نا اذان نت دین مسیتاں وچ آذان بتھیرے نے نت دین مسیتاں وچ آذان بتھیرے نے سیدہ تیرے پتراں دے اور شاہ جی مینوں نہیں پتا شعر ٹھیک ہے ایک کیویں لکھیا گیا ہے میں ایک سبق سنانا چاہنا اے ویکھنا ذرا میرے پاس ہے گل ذرا تواڈے واسطے پیغام پہنچانا چاہنا اور شاہ جی آپ نو سبق سنانا چاہنا آیا ہے توڑے واسطے ذہنی طور تے سیدہ پاک دی پاک چوکھٹ تے چلے جاسو پہنچ جاسو تے پھر میں فتوے تو بات جیسا اگر تساں ایتھے رہ گئے ذہنی طور تے سفر نہ کیتا تے موڑ ٹھپا لگ جاسی ذرا توجہ کرنا شعر سمجھنا آیا ہے خدا قرآن عقل لائے پر زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نے زہرا دے گھرانے وچ جی ضرور آیا ہے خدا لائے پر زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نے سیدہ تیرے پتراں
شعر میری حاضری دا آخری شعر جی جی ضرور ٹھیک صحیح آپ دا پیارے تابش دیاں مرزانو دیو آپ شفا بی بی گلڑا تیرے در تو لقمان بتھیرے گلڑا تیرے در تو لقمان بتھیرے زہرا تیرے پتران دے یقیناً علی والے